نبی دی نام تے اشار بارگاہ رسالت پاک صلی اللہ علیہ وسلم نے سنانا ہے حلیمہ دی اکھاں دے تارے محمد صلی اللہ حلیمہ دی اکھاں دے تارے محمد جہانہ دوہاں دے دلارے محمد خدا نے ہی بے شک بنایا جہائے خدا نے ہی بے شک بنایا جہائے خدا دے جہانو شنگارے محمد نہ منصب نہ دولت نہ آمال پلے نہ منصب نہ دولت نہ آمال پلے اساں بے بساں دے سہارے محمد نہ منصب نہ دولت نہ آمال پلے اساں بے بساں دے سہارے محمد جے سورج نو موڑن تے چن توڑ جوڑن جے سورج نو موڑن تے چن توڑ جوڑن بس انگلی دے کر کے اشارے محمد جے سورج نو موڑن تے چن توڑ جوڑن بس انگلی دے کر کے اشارے محمد وہ لمحے نے اظہار دو جگ دا چانن وہ لمحے نے اظہار دو جگ دا چانن جو غارے ہرا وچ گزارے محمد حلیمہ دی اکھاں دے تارے محمد جہانہ دوہاں دے دلارے محمد ڈاکٹر اظہار گزار کے بعد محمد سرور قمر خان